آجا، بھج آ گیا۔ پکی تے چڑھ گئے تے کوئی مسئلہ نہیں۔ لوک جیہڑے ہن ایتھوں وی، اس پنڈ چوں وی نکل کے باہر جاندے، ہن مال ڈنگر وی لے کے جان گے باہر۔ نکا جیہا بچہ وا، ایہہ لین واسطے آیا۔ وقار، جا توں اتر کے یار، اگے پانی ڈونگھا وا۔ ہاں۔ اللہ دے سپرد۔ اللہ دے سپرد۔ میرا تے سارا کجھ۔ ہاں۔ کوئی نہیں بابا، صبر کرو۔ اللہ نے مشکل وقت لیاندا ہے، گزر جائے گا۔ کھانا لے لو، کھانا۔ نکی جیہی بچی، اوہ نکی جیہی بچی دروازے دے تھلیوں دی ویکھن ڈئی اے۔ اوہ ویکھو، نکی جیہی بچی وی تھلیوں دی ویہندی۔ ست۔ چل میری دھی، ساریاں دا لے کے جائیں، ٹھیک اے؟ آہ سامنے کتا کلا وچارا ویکھن ڈیا کہ کوئی آوے میری مدد نوں۔ چک دے، چک دے۔ چک دے، چک دے۔ بس کشتی چل جائے گی، چھال نہ مار جاوے، جلدی چلا لو۔ السلام علیکم دوستو، السلام علیکم ساریاں نوں۔ میں ناصر ڈھلوں تے تسی جڑ گئے ہو نواں دن تے نویں ویڈیو دے نال۔ میں جتھوں اج لنگھن ڈیا، اسی ادھا گھنٹہ اج لیٹ وی ہو گئے آں۔ 6 وج گئے، ویسے 5:30 وجے نکلی دا۔ تے لیٹ اس توں کہ مینہ ساری رات پیندا سی۔ جتھوں آپاں لنگھدے پئے آں، کل ایتھے تک پانی بالکل ٹھیک سی۔ ایہہ راہ نیں جتھوں آپاں لنگھ کے جائی دا۔ اج پانی ودھ گیا، ایہناں دے بنھ بُنھ جیہڑے آ اوہ ٹٹ گئے آ۔ ایہناں پنڈاں والیاں نے اپنے پنڈ دے دوالے دوالے بنھ مارے، سارے لوک گھراں چوں باہر آ کے کھلوتے۔ مطلب ایہناں ایریا توں آپاں شروع کردے ہاں تے ایتھے وی اج ایہناں پنڈاں چ وی پانی آ گیا تے لوک سارے اپنے گھراں دے باہر نکل کے رب دے رنگ ویکھن ڈئے۔ پانی آ گیا۔ پچھلے سال تے نہیں آیا، تہاڈے پنڈ چ نہیں وڑیا؟ ہے سی پر گھٹ سی، ایتکی زیادہ پانی۔ ایتکی زیادہ آ گیا۔ تے آہ ایہناں نے بنھ لایا سی اپنے پنڈ دے دوالے دوالے، لیکن ایتھے وی جیہڑا پانی آ گیا تے سانوں وی مشکل تے فیر ہوندی اے وی اج اسی گڈیاں اوہ پچھے کھڑیاں کر کے اگے، اوہ اگے لے گئے ساں، کیونکہ ایتھے جتھے نیواں پانی ہووے فیر کشتیاں وی جیہڑیاں نا، اوہ سوکھیاں نہیں چلدیاں، اوکھیاں چلدیاں نیں۔ جیویں تہانوں دسدا ساں وی ایتھوں اسی اس ایریا چ شروع کردے ساں تے ایتھے وی اج پانی آ۔ تے آہ لوک ہن ایتھاں مال ایہناں دا وی جیہڑا اوہ پھس گیا سارے دا سارا نا۔ ہن ایہہ ایتھوں وی اگے شفٹ کرن ڈئے۔ پہلوں ایہناں لوکاں نے، ایس پنڈ والیاں نے اگلیاں نوں وی دتا سی رہن لئی جگہ۔ میں کہیا، چاچا، پہلوں تے اگلیاں وی ایتھے بنھیا سی مال، ہن تسی وی گانہہ ترے جاندے۔ مڑ ٹرنا ہی پینا ہے جی۔ ہاں۔ ہن کی کریے؟ ہاں، کی کریے؟ ہن کتھے لے کے چلے فیر؟ پنڈ چ۔ پنڈ چ۔ چلو، رب رحمت کرے۔ ایہہ لئی جاندے سارے فیر اپنا، ایہہ اس پنڈ چوں وی ہن اگے نوں کڈھ کے مال مول اپنا۔ پکی تے چڑھ گئے تے کوئی نہیں مسئلہ ہے۔ ہور کی حال؟ بس۔ ایسے طرح ہن پانی جیویں جیویں ودھی جان ڈیا ایہناں پنڈاں چ، مال وی لوکاں دا سٹک ہو گیا۔ ہن بچے بُچے فی الحال اپنے کڈھ کے لجا رہے نیں تے مال وی ایہناں دے نال آپاں کڈھاؤنے آں۔ تے بری توں بری حالت ہوندی جاندی، جیویں پچھلے 12 گھنٹے توں مینہ پین ڈیا، مینہ دی وجہ نال وی ہور ماڑی حالت ہو گئی ایتھے نا، مطلب وی بنھ بُنھ ایہناں پنڈاں والیاں دے ٹٹ گئے۔ لوک جیہڑے ہن ایتھوں وی، اس پنڈ چوں وی نکل کے باہر جاندے، ہن مال ڈنگر وی لے کے جان گے باہر۔ تے آہ لوک نال دے پنڈ توں اوہ منڈے آئے آ کہن واسطے، آہ بھائی صاحب وی نکل آؤ۔ تسی پچھلے پنڈ دے جے؟ اسی اس پنڈ چوں نکل تے بھائی پچھاں گئے آں، ہن بس پانی توں ڈر گئے آں۔ اللہ دے سپرد آں، اللہ جو رزق دینا ہے، اوہ ذات اوتھے وی دیسی انشاءاللہ، اوہدی ذات دا شکر ہے۔ الحمدللہ۔ چلو، اللہ رحمت کرے۔ ایہہ ایہناں ہن مال وی کڈھن گے۔ وقار نوں میں کہیا سی کڈھواؤ ایہناں دے نال۔ اک دیگ چ دو دو دیگاں آ پائیاں تے بھار آ واہوا، ذرا حساب دے نال۔ اوہ نا میرے گٹے بھندے۔ میں آپ تنگ کیتیاں ادھر۔ اچھا اچھا۔ او پراں پراں ہو جاؤ، پراں ہو جاؤ نکیو۔ چلے، دوسری ادھی کر لئیے۔ ہاں جی۔ بھائی لالو، ایتھوں والے ایس وستی والے جیہڑے نا، اوہناں نوں ایتھے سدا کے برتناں چ اوہناں چ دے دیو لنگر۔ 15-20 گھر آ گئے جی۔ بچے کنے جی جے؟ ہاں؟ دو؟ نہیں۔ ہاں؟ دے روٹیاں دو پیکٹ دے۔ اے لو چھوٹے بھائی، دو بچے نیں۔ تسی کنے جے؟ کنے بنے نیں؟ اسیں دو۔ دو؟ آہ لے پھڑ، اک پیکٹ دے ایہنوں اک۔ اے لو۔ چاچا کنے؟ چار۔ آ جاؤ، آ جاؤ، سارے آ جاؤ یار، سد لو جیہڑے نہیں آئے اوہ وی، اوہناں نوں سد لو۔ آئیو میرا پتر۔ کنے جنے چاچا جی؟ چار بچے۔ آہ تہاڈا وا؟ ہاں جی۔ دوویں تہاڈے؟ اچھا۔ چاچا جی، کنے جنے او؟ ست۔ دو پیکٹ دے۔ تسی کنے؟ میاں، چل میاں پر۔ کیہڑا؟ آہ تہاڈے نال ای بچہ؟ چل میرا پتر، پاپا نے لے لئی اے۔ ایہنوں بچے نوں دے اک پیکٹ۔ کنے جنے چھوٹے؟ پنج، چار۔ اچھا۔ کنے جنے؟ پنج جنے۔ کنے تسی؟ ڈولو والا کنے بندے دا پاواں؟ چار جنے۔ چار۔ کنے چاچا جی؟ چھ جنے۔ دے دو پیکٹ۔ چار جنے، دینے یار دو پیکٹ۔ ہیں؟ ایدھر وی دے دیو۔ اج دے دیو۔ تسی کنے جنے او؟ ایتھے آپاں شروع کرا تا وا، منڈے ایتھے دیندے، اسیں اگے جانا وا۔ اج لیٹ وی ہو گئے کیونکہ گھر فیملیاں بہت زیادہ نیں اگے، تے بوٹ تے فرداً فرداً سارے پاسے جانا پیندا تے اوتھے ٹائم واہوا لگ جاندا۔ وقار نکلو، ٹائم بہت گھٹ آ۔ چلو چلو، آؤ۔ چلو یار، بیٹھو۔ تقریباً کوئی فٹ ودھ گیا۔ مال ڈنگر ہن کیوں نہیں کڈھدے یار تسی؟ رکھو تے، ہاں، رکھ دے۔ روٹیاں پھڑاؤ۔ بارش فیر شروع ہو گئی اے۔ رات ساری بارش پیندی رہی، مینہ پیندا رہیا۔ تے اسیں جس بھینی تے آئے آں، ایہناں نوں آہندے آ سپاں والی بھینی۔ تے اوہ جوئیا کل ہسدا سی وی سنیکس بھینی۔ تے اس توں بعد وڈی سپاں والی بھینی وی۔ ایتھے سپ سُپ مینوں لگدا بہتے ہوندے ہونے۔ ایہہ سپ بہتے نہیں ہوندے، ایہناں دی کاسٹ سپ ہیگی۔ اچھا۔ اک کاسٹ ہیگی سپ۔ ایہہ سارے آپ وی ہوئے گے۔ ہاں جی۔ چلو، اللہ پاک رحمت کرے، ہسن ڈئے آ۔ تے سارے لوک گھراں دے وچ سٹک نیں۔ اوہ کھانا لے لو، کھانا۔ نکی جیہی بچی، اوہ نکی جیہی بچی دروازے دے تھلیوں دی ویکھن ڈئی اے۔ اوہ ویکھو، نکی جیہی بچی وی تھلیوں دی ویہندی اے۔ لے آؤ، لے آؤ، بھانڈے بھونڈے لے آؤ، برتن لے لیو، اوہ بھا روٹی لے لیو۔ ساڈا ریسکیور ڈگ گیا۔ کھرلی چ ہو جائیے۔ چلو آئے۔ کنے جنیاں دا پاواں ایہدے چ بھائی؟ چار جنے۔ دو پیکٹ پھڑاؤ بھائی، اک جنا پھڑاؤ۔ ایڈی اگے آ جا۔ آ پھڑا۔ اگے آ جا، اگے، اگے، ایتھے اگے آ کے کھلو یار۔ آ لو۔ کنے ویرے؟ پہلے پھڑا دے، فیر لنگھے۔ آہ پھڑ لو۔ ہاں۔ کنا کو؟ آہ دو پیکٹ پھڑاؤ۔ نال نال دیئی جاؤ یار، روٹیاں پھڑائی جاؤ۔ اپنے۔ چاچا، کنیاں دوستا؟ پنج۔ آ لو، آپ دو پیکٹ۔ پنج؟ آ پھڑیں۔ ساریاں نوں بلا لے، سارے۔ آ لو۔ کل نالوں پانی، انشاءاللہ ملدے آں کل۔ ایہہ چاچا، پانی ودھ گیا کل نالوں؟ ودھیا؟ چلو، چلو، چلو یار، ٹائم گھٹ اے، تورو۔ واسطے۔ ایہہ چار بندیاں دا۔ کیوں جی چاچا جی؟ میں آہندے وی سارے پانی تے ہور ودھدا پیا۔ ٹھہر جاؤ، ٹھہر جاؤ، ٹھہر جاؤ۔ ہاں جی۔ آہندے ودھدا پیا تے نکلدے کیوں نہیں؟ دانے وی ایتھے پئے نیں، سامان وی۔ دو پیکٹ چاہیے۔ بیڑیاں والے بندے راتی ویل زمین چ آ گئے۔ ہاں۔ چلو، اللہ پاک رحمت کرے۔ ہاں جی۔ ہاں جی، ایسے طرح ہی ماں جی، جان تے فیر پیاری ہے ساریاں نوں۔ چلو جی۔ چلو، رب تہانوں صحت تندرستی دیوے۔ ٹھیک ہے، ٹھیک۔ ٹھیک ہے، ٹھیک ہے چاچا۔ ٹھیک ہے، سویرے آؤنے فیر۔ او روٹی لے آئیو۔ اوئے۔ اوئے آ جاؤ، روٹی لے لو۔ اگے آ جاؤ، اگے اسیں وی آ رہے آں، جنی تک کشتی آندی، آ جاؤ۔ اوہ کہہ رہیا اگے آ۔ اسیں کل لاسٹ بالکل اینڈ چ ایتھے آئے ساں۔ ایتھے جی واہوا سارے سن، ایسوں اج فیر آپاں ایتھے پہلوں آئے، ساریاں نوں پہلوں رستے چ دیندے دیندے وی باقی فیر جاواں گے۔ ایتھے جی واہوا نیں، نالے سانوں پتہ لگ جوگا پچھے بیک اپ تے ہور ساڈے کول لنگر ہور وی ہیگا۔ تے مطلب وی جنا کو اسیں کشتی چ کیری کر سکدے آں، جو اونا کر لیا۔ تے باقی ایہناں نوں دے کے تے فیر اک دسترخوان وی آپاں لاؤنا، لنگر دا اک دسترخوان وی لاواں گے ساریاں نوں۔ کل جتھے آپاں اج جان ڈئے آں، ایتھے کل بوٹ کشتی نہیں سی آؤندی، اسیں اوہ پچھے کھلوتے آں۔ کل تسیں جے ویڈیو ویکھی ہووے تے اج بالکل اوہناں دے گھراں دے کول جیہڑی آ کشتی چلی گئی اے۔ 10، 12، 15 گھر نیں ایتھے وی، کچھ ایدھر نیں آہ سامنے، ایہہ والے، ہاں، تے کچھ آہ ایس پاسے نیں، کچھ اودھر نیں، ایہہ سارے گھر نیں۔ ایہہ سارے ہن اوہ ویکھو پچھے وی سارے آ رہے نیں۔ تے ایہہ نکی جیہی بچی، ایہہ ویکھو۔ بابا جی، ایدھر آئیو، ایدھر۔ ایدھر آ میرا پتر۔ بیٹا، کنے جی جے تسیں؟ کنے جی جے؟ کنے لوک جے؟ ست۔ چل میری دھی، ساریاں دا لے کے جائیں، ٹھیک اے؟ پنج نیں۔ کنے جنے ہو؟ ست جنے۔ ایدھر آ میرا پتر۔ دو پیکٹ روٹی۔ بیٹا، تیرا ہے نہیں وڈا بھرا؟ دو پیکٹ۔ وڈا بھرا کوئی نہیں گا تیرا؟ اوہ نہیں آیا؟ سر تے رکھ لو۔ بس، بس، نہیں۔ یار نوں پھڑا دے۔ اوئے، اراں لیا، اینوں پھڑا دو بھائی۔ بھائی، اک منٹ۔ کنے چاچا جی؟ پنج۔ چونہہ والیاں نوں اک پیکٹ دینا، پنج پنج چھ چھ روٹیاں اوہدے چ۔ لو بھائی، کنے؟ چار۔ اج اک پیکٹ دو ایدھر۔ تیرے کنے چھوٹے؟ ہاں، تیری اے۔ پانی دے کے۔ بیٹا، کنے تہاڈے؟ کنے جی جے؟ کنے بھین بھرا جے؟ کنے بھین بھرا جے؟ ہیں؟ چھ؟ دس وی نا فیر۔ ہور دے نوں۔ آہ تاں پھڑ لے میرا۔ بس ایہہ ویکھیو وی دوہرے دوہرے نہ آیو۔ ہاں، اونا کو لے لے جنا کو کل جنا کھانا۔ آ جائے گا کھانا۔ کل نواں آ جائے گا۔ دوپہر نوں وی انشاءاللہ دیاں گے۔ بس۔ فیر لے آواں گے۔ آہ پانی وی لے جا پت، پانی وی لے جا۔ آہ پانی وی دو۔ اج پانی ودھ گیا نا، بیڑی پچھانہہ تری جاندی اے۔ اوہ مال مول کڈھ لیا جے کہ کوئی نہ؟ بچی نوں پھڑایو پانی۔ گل اے کہ نا وچ کھڑا نے۔ ہالی کھڑا وچ؟ ہاں، وچ کھڑیاں۔ ہاں۔ آہ کیہدی؟ آہ کیہدی نے؟ او ماتا دی۔ روٹی وی دے۔ اک ہور پیکٹ ماتا نوں دے۔ اک ہور پیکٹ لے لے۔ پانی وی دے ایہناں نوں۔ ترے چار بال اس۔ آہ پانی وی لے جاؤ۔ کل کتیاں نوں پانی پایا سی، اج ویکھو کڈے فیر آ گئے کتے۔ اراں پھڑا، مینوں پھڑا۔ اراں پھڑا۔ مینوں دے۔ پاواں دوستا؟ کنے کو؟ آہ دو پیکٹ دو یار۔ آہ واہی ووہی تے ڈب گئی اک وار۔ چلو، تتر تتر بڑے رکھے آ منڈیاں نے۔ بٹیرے، تتر بٹیرے۔ ایہہ کتا کل دا، کل روٹی پائی سی تے کل دا گج گیا اپنے تے۔ اوہ اسی تے ویکھ کے آئے، نہیں ملیا سانوں۔ اوہ بیٹھا۔ اوہ تے اوس کتے پاروں کہہ رہیا سی بندہ۔ ہاں۔ اوہ گٹھ دے وچ ہے بندہ، آ ویکھ کمریاں چ۔ چلو، چلو، اودھر نوں چلو، اوہ کتا ایتھے۔ آ برتن دیو، آ تہاڈے کول پیا۔ سالن پا دیو۔ اچھا، آہ وی پانی وی پھڑاؤ اوہنوں۔ تے چھیاں بندے دی روٹی دے دتی میں۔ کتا فیر آ گیا۔ کل دا اسی ڈئے لنگر سیوا کرن نال، ایویکوایشن دی وی کوشش کری وی جنا کر سکیے، جنے ریسورسز نیں۔ تے ایتھے نال دی نال جانوراں دا، جیہڑے کتے نیں، اوہناں دا، جیہڑے ڈیریاں ڈھاریاں تے رہ گئے، اوہناں دا برا حال اے۔ تے جیویں ہن میں کل وی اک تسی ریل ویکھی ہونی، تے سانوں کسے دسیا وی اک ڈیرے تے، اک ڈھانی تے نا اک کتا وا کلا ای، سارے چلے گئے آ، چار چفیرے پانی اے تے کلا اوہناں دا گھر آ۔ تے آپاں اوہنوں ریسکیو کرن دی وی کوشش کردے آں، جے آ گیا نہیں تے روٹی پاواں گے۔ تے روزانہ تے ایدھر آئی دا ای آ، تے روزانہ فیر اوہدے لئی جیہڑا روٹی اوہنوں پا کے جایا کراں گے۔ اوہ سامنے ڈیرے تے، اوہ، آہ سامنے کتا کلا وچارا ویکھن ڈیا کہ کوئی آوے میری مدد نوں۔ ایدھر چلی گئے۔ چک لا ایہنوں۔ اوہ مالک کہندے وی اسی آندے پئے آں۔ اگے میری کال آئی، اوہ کہندے جی اسی، ساڈا کتا وی اوتھے، اوہنوں وی لے کے، اوہ مالک لے جان گے یار۔ اجے نہیں چھیڑنا روٹی کھاندے۔ نہ چھیڑ، نہ چھیڑ۔ وقار بھائی۔ چلا چلیے، چلیے۔ ایہنوں روٹی لا لئی دیو۔ روٹی ایہنوں پاندے چلے۔ پانی نہیں۔ اوہ پچھے میرے روٹیاں تے نیں، روٹیاں تے نیں پچھے۔ اوہ پچھے، پچھے، اوہ پچھے روٹی پھڑا وہا ایہنوں۔ وڑ گیا، وڑ گیا وچ۔ کرو، کرو وچ۔ چک دے، چک دے۔ چک دے، چک دے۔ چلیے۔ وچ میں چلیے گا۔ بس، کشتی چل جائے گی، چھال نہ مار جاوے، جلدی چلا لو پچھے۔ اوہ مار گیا، گیا۔ اوہ لے۔ کہندا میں نہیں جانا۔ اسی دو واری کوشش کیتی آ وی اوہنوں وچ بٹھا لے، وچ بٹھایا، پر کتا فیر اتر جاندا۔ چلو، روٹی ایہنوں پا کے جایا کراں گے روزانہ۔ ایہدا مالک لے کے آواں گے، فیر لے کے جاواں گے۔ میں کہیا تہانوں اتر کے سائیڈاں ایہناں دیاں بھیڑیاں وکھاواں کداں دیاں۔ تے میں کہیا تسی ونڈو، میں تہانوں سائیڈاں دے تہانوں وکھاواں، بچے نکے نکے۔ ایہہ لوکاں نوں آہندے آ وی، سوری، ایس سائیڈ تے تہانوں میں ماڑا جیہا وکھاؤن لیا ہاں وی جانور ہلی ایسے طرح ای آ۔ ویکھو، پانی ایہناں دے گھراں دے وچوں دی لنگھ کے جان ڈیا۔ فیر ہلے بیٹھے آ۔ آہ نکی نوں پا دینا۔ ایہہ وڈے کھوہ لیندے آ۔ وڈے کھوہ لے۔ تاں گلوں جی۔ ہاں، ایہناں نوں پا دتی آ۔ تے ایویں آ وی جیویں تکڑے بندے ماڑے بندے کولوں کھوہ لیندے ایہنوں۔ اچھا۔ ہاں۔ اللہ تعالیٰ دی بات جیہڑا نا جی۔ تہاڈے تے اللہ رحمت کرے۔ مال مول تہاڈا ہلی تسی ایتھے رکھیا گھراں چ ای اے؟ مال مول جی ایتھے جی رکھیا جی، ایویں نا ماڑے بندے تے جیہڑا اتے جا تے نا جی، اگر گنجائش نہیں آپ کول کہ جا تے بندہ اونے پٹھے لوے، 80-70 ہزار نوں جی کلہ اوتھے پٹھیاں دا ملدا اے خوراک۔ ایتھے ہن کھل کھل لیا کے تے جیہڑا جی گزارا جی ہو رہیا توڑی شوڑی نال تے۔ ہاں، سکے نال۔ سکے نال ای جی، تے کھل کھل لے آوی دی لانچاں لونچاں تے بیڑیاں تے۔ واہ واہ جی، بڑی گل اے، جیہڑے امداد جی لانچاں والے جیہڑے نیں جی، ماشاءاللہ بہت سارا جی جیہڑا جی بہانہ بنیا کھڑا جی، ڈنگراں دا وی، آپ دا وی جیہڑا جی۔ چلو، چلو، اللہ تہاڈے تے اپنی رحمت کرے۔ ہاں جی، اللہ تعالیٰ حالات تے ماڑے آ، مطلب وی ویکھو نا، پانی، کل اسی آئے سی، ایتھے پانی نہیں سی ہیگا ایس جگہ تے۔ ہاں جی، کل ایس ٹائم ایتھے پانی ٹٹیا، پانی جیہڑا نا، ہاں جی۔ راتی ٹٹیا اے۔ راتی تہاڈا؟ ہاں جی۔ تے آہ تیرا گھر آ؟ ہاں جی۔ تے کتھے بچے؟ بچے میں آہدے پار چھڈ آیا تے صرف آہ ڈنگر لون آیا تے اگاں پانی مڑ ولیج گئے آں۔ ہاں۔ ہن نکلیا نہیں پیا جاندا۔ بیڑیاں والے نوں آہنے آں تے اوہ وی نہیں پئے جاندے۔ ہاں، بیڑیاں ایہہ تے چھوٹیاں وا نا۔ ہاں جی۔ ہن ہر پاسے تے سیلاب آیا وا۔ سیلاب آیا، ہن نکلیا نہیں پیا جاندا، تاں مجبوری دے مارے پھسے پئے آں۔ چلو، رب سوہنا تہاڈے تے اپنی رحمت کرے۔ ہاں، اسی کوشش کردے آں کوئی وڈی بیڑی دا انتظام کرن دی نا۔ ہاں جی، وڈی بیڑی جی آ جاوے نا، تے ڈنگر ڈونگر یا بکریاں بکریاں یا ایہہ جیہا وی کوئی نہ کوئی کڈھ کڈھ لیساں۔ تے اوہ فیر ہن لانچاں جی بندے بندے کڈھ لئیاں رہیاں نیں تے ڈنگر ڈونگر نہیں نکلدے۔ چلو، ملدے آں تہانوں فیر۔ ہاں جی، اچھا جی۔ ٹھیک اے جی، ٹھیک اے جی۔ عمار واقف اے تیرا؟ ہاں جی۔ اچھا۔ چلو جی، چلو ٹرو۔ چل۔ بھائی، پانی چڑھدا جاندا، ہور مال دا بندوبست ہی نہیں کیتا تسیں۔ ایہہ ایتھے رکھنا ہن۔ پہلے مال نکل سکدا جدوں چھوٹا پانی۔ ہاں۔ پانی نکل نہیں، ساڈی مجبوری بن گئی، پانی راہ نہ ہوئے، اوتھوں لنگھ نہیں سکنے۔ ہاں۔ چلو، چلو، رب رحمت کرے ساریاں تے۔ بس، بس، بس۔ اچی بول۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ بچیو، آ جاؤ، برتن لے آؤ اپنے، بھانڈے لے آؤ۔ نکے نکے بچے اڈیکدے آ۔ اج لیٹ وی تھوڑا جیہا ہو گیا۔ برتن نپی آؤ، رسا پھڑ، رسا چ پھڑ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ رسا نپ لے۔ نپ لے، نپ لے۔ یا تسی بناؤ، اسی ڈھلواں والے کول بہنی تے بہت۔ کوئی نہیں، فیر پی لاں گے چاہ، چاہ اسی اتنی 8-10۔ نہیں، نہیں، بہت شکریہ، اللہ پاک زیادہ رزق دے بھرا۔ آہ دو پیکٹ۔ چاہ بھائی پی کے جانی اج، اللہ وعدہ کیتا۔ کنے جنے، کنے؟ چھ جنے۔ اک پیکٹ دو، اک۔ اک پیکٹ بناؤ۔ اک منٹ، میں چاچا کہندا ہیگا کہ میرے نکا لگ۔ کنے جنے؟ تن، تن۔ تھوڑا ادھا۔ کی پتا شفقت ہووے۔ اک پیکٹ بناؤ اک۔ آ بچے، اک قدم۔ آہ سمرین نوں پا کے دے۔ سمرین، کنے جنے جے؟ کنے گھر چ کنے جی نیں؟ دو پیکٹ۔ کاکے نوں پھڑا دے۔ آیاں تے بنایا جے جدوں آواں گے۔ ٹھنڈی ہو جانی۔ ہور چاچا جی ٹھیک جے؟ اسی آندے پئے واپسی نال لا۔ مال لے چلے جے لا۔ اوہ اگوں مال ایہناں نے اپنے بوٹ تے لد لیا۔ کتھے لد لے چلے جے؟ بارڈر تے۔ اچھا، جدھر پانی اودھر ہے نہیں کوئی رشتے داری اوتھے؟ نہیں۔ ہاں۔ میں میرا بھائی ہے۔ اچھا۔ ہاں، چلو لے جاؤ صحیح۔ ایہہ جیویں دسیا سی اپنا نا، لے کے جاندے مال، پچھوں کسے دا آیا، اگے لے کے چلے۔ تے آہ ایہناں نے ڈرم بنھ کے نا منجیاں تے، تے ایہہ فیر اگے پچھے جان واسطے دو دو ڈرم یا نال ٹینکیاں بنھ کے ایہہ لے کے جاندے نیں وچ۔ ایہہ کاہدے واسطے استعمال کردے؟ ایہہ کاہدے لئی؟ پٹھے لیاؤن لئی۔ ہاں۔ تے اوہ ایہدے اتے رکھ کے لایا میں۔ اچھا، اچھا۔ ایہدے تے رکھ کے لے آؤندے۔ تے مڑ بال پھڑ کے، پاواں تے پھڑ کے تے گھرے لے آؤندا۔ ہاں، ٹھیک ہے۔ تہاڈا مال گھرے ہی ہلے؟ ہاں جی، ساڈا مال گھرے، اسی اج کڈھو ہاں مال۔ اچھا، اج کڈھو جے۔ چلو، رب رحمت کرے تہاڈے۔ اسی اوتھوں ادھے اگے ودھدے ودھدے آ گئے اک اینڈ تے، بالکل جتھے آپاں کھلوتے نا ہن، ایہہ دریا دی دوجی سائیڈ تے اوکاڑہ پیندا تے ایدھروں ایہدا بہاول نگر۔ ایہہ وی اوکاڑے دے وچ آندی۔ ایہہ وی گھر اوکاڑے چ؟ برادری دی کھڑی۔ اچھا۔ ہاں جی، اوکاڑے دے وچ۔ تے ایہہ میری برادری آ، اوتھے گھر نیں ایہناں دے۔ ایہہ ڈھلوں برادری آ، پچھلی واری وی ایتھے آئے آں تے ڈھلوں صاحب فوت ہو گئے۔ جیہڑے بابا جی سی پچھلی واری آپاں نوں ملے، اوہناں the death ہو گئی۔ ایہہ آکھیا ایتھے وی کھانا پہنچا کے، کل ساڈے کول آیا نہیں سی گیا تے اج فیر اسی آئے آں۔ وقار۔ ادھر دی آ کے۔ ادھر ہو جا تم، ادھر ہو جا۔ نکا جیہا بچہ وا، ایہہ لین واسطے آیا۔ جیباں خالی نیں بھاجی۔ وقار، جا توں اتر کے یار، اگے پانی ڈونگھا وا۔ بچے نوں لے آ یا آپ دے آ جا کے۔ بچے نوں چک کے نہیں۔ آ بیڑیاں نال لے چلیے تینوں۔ ہیں، لے چلیے؟ نال چل۔ نہیں جانا۔ ایہدا نام پچھ۔ کون؟ ڈھلوں اے۔ ہے تے بابا تگڑا اے۔ اوئے آ جاؤ ساڈے نال چلیے، آ جاؤ۔ جانا جے؟ او جانا جے؟ ادھر نوں آ، ادھر۔ اوکے، ٹھیک ہے چھوٹے بھائی۔ ادھر، ادھر آ۔ میں اتر کے تھوڑا جیہا میں کہیا، ایہناں دے جیہڑے گھر نیں، اوہ وی ویکھاں بئی کی حالات نیں۔ اندر گھراں چ مال ایہناں لوکاں دا ہلے اوسے طرح ای کھلوتا تے سائیڈاں ساریاں پانی، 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 پانی چار چفیروں کندھاں دے نال لگا ایہناں دے۔ ہلے تک تے مال ایہناں دا بچیا، رب رحمت کرے۔ آہ ایہناں دا گھر اے۔ ککڑ ککڑ رکھے واہوا؟ ہاں جی۔ ہاں۔ کھڈے تھلے ڈکدے فیر ککڑ راتیں؟ ککڑ کھڈے تھلے ڈکدے جے؟ ہاں۔ تہاڈا شکریہ۔ ایہناں نے، کل اسیں وعدہ کیتا سی ایہناں نال کہ چاہ پی کے جاواں، ایہدے نال چاہ دا ارینج کیتا سی۔ تہاڈے ساریاں دا۔ علی نوں وی جلے اڑاؤ نا، سانوں کہہ دتا کرو نا۔ نہیں، نہیں، تہاڈی محبت، تسیں پھسے جے تے ایہدے ساڈے پچھے جو ویل کردے پھردے نیں تے اسیں نہیں کر سکدے۔ ہاں۔ واش روم ہے وے۔ مہربانی۔ اوکے، اوکے۔ ہاں، بابے نوں لے کے گیا، ویکسین کروائی۔ ایتھوں بابا جی ایہناں نوں لے کے جانا، ایہناں نوں کتے نے وڈھ لیا سی تے ایہناں دے ہویا وا زخم۔ تے اک منٹ کھلو جاؤ، اک منٹ کھلو۔ وقار بابا جی توں لے کے، اگے کتے نے وڈھیا وا، زخم چ پانی نہ پے جائے۔ دو برتن موڈھیاں تے چا لیا۔ نال دیاں دے وی لے لیا جے، اوہناں the phone. آہ جیکٹ، آہ جیکٹ پا لویں۔ بس اڑا دے۔ دوسرے پاسے تسیں رکھو، دوسرے پاسے تسیں رکھو۔ اوہ کوئی نہیں چاہنے۔ آ جا۔ آرام نال۔ ایدھر۔ ہور کنے جانا؟ ہور کنے جانا؟ ایہہ وچ نا کھانا نہ، کھانا نہ نہیں ہوندا۔ اوہ نہیں ہوندا۔ چلو آؤ اماں جی۔ آ جاؤ۔ اچھا، اچھا جی، کل کی ہویا؟ تے لت وڈھ لیا سی؟ وڈھ لیا؟ چلو، اللہ پاک، چاچی ہوراں نوں لے کے چلے آں۔ اللہ پاک۔ ایتھے آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ ماں جی، آ جاؤ۔ آ جا۔ ادھر۔ ہور کون اے؟ تیسرا کون؟ بس آ گیا۔ آ جا، توں وی آ جا دوستا، آ جا۔ آ جا۔ تھلے بہنا پینا۔ کہ ڈیریاں تے گھمی جاندے آں، میں ویکھی جانا بچہ چھوٹا جیہا آیا تے چنگے بھلے کھاندے پیندے زمیندار نیں۔ مطلب ویکھاں کھرلیاں ویکھو تسیں نا، گول بنائیاں، مال جیہڑا چار چفیرے بجھدا، آہ وی، اوہ وی، اوہ وی، تے گھر دے وچ ایہناں دے پانی پہنچیا۔ مال مینوں لگدا ایہناں نے سارا کڈھ لیا، آہ چھوٹے چھوٹے رہ گئے آ۔ ایہہ وڈا مال کڈھ لیا سارا ویرے؟ ہاں جی۔ کتھے لے گئے؟ اک اک پیکٹ دے دے۔ بس بکریاں کھڑیاں، ایہہ آئی دیوار ویہنے تے صبح تہاڈی مہربانی ہوسی جے ایہناں نوں پکڑ لیساں۔ ہاں، چل، رب رحمت کرے۔ ہاں جی، اللہ تعالیٰ بہتر کرے۔ اللہ بہتر کرے۔ میں کیہا، میں کھرلیاں ویہنا بئی مال مول چنگا ماشاءاللہ۔ ہاں۔ تے کنے بچے ہیگے ہلے ایتھے ہور وی؟ ہاں جی۔ بچے، فیملیاں ہیگیاں ہلے وی؟ بس دو دو ترے ترے فریق ہیگے آ جی۔ کنے بندے؟ دو دو تن تن۔ باقی سارے کڈھ لئے؟ ہاں جی، کڈھ لئے۔ اوہ گھراں چ پہنچ گیا پانی، کل تے نہیں ہیگا ایتھے؟ رات نوں پہنچیا۔ اج راتیں آیا؟ ہاں جی، اج رات۔ ہاں۔ چلو بابا جی، ایہہ بابا جی نے جانا اے؟ بابے جانا اے۔ ایہناں جانا اے جی منچن آباد۔ جی، پکی ہووے نا۔ اچھا۔ منچن آباد جانا بابا جی؟ بھرو، مینوں پھڑا دے لے۔ آؤ ایدھر آؤ۔ آہ جیکٹ نال پا لو پہلاں۔ آہ پھڑا دو مینوں، ہتھ پھڑا دو۔ آ جاؤ۔ ایتھے آ جاؤ۔ ایہہ۔ ہاں جی۔ ہاں جی۔ آ جاؤ۔ جیکٹ نالے دیو بابا جی نوں۔ دھیان نال بھائی بابا۔ اللہ خیر کرے۔ ہتھ پھڑا دے۔ بس خیر۔ چلو۔ آؤ پچھے لنگھ جاؤ، نالے نا جیکٹ پا لیو۔ بابا جی، اوتھے پچھے لنگھ جاؤ۔ اچھا۔ ہاں جی۔ وقار، آہ پھڑ، بزرگاں نوں اگے پچھے کر۔ چلو روٹی دے لئیے، فیر لنگھدے پچھے۔ ایہہ کتھے جانا جے؟ منچن آباد۔ کی کرنا اودھر؟ اوتھے گھر اے اپنا۔ اچھا۔ ایہہ بھنین تے دوہترے نیں۔ اچھا، بھنیویاں دے آئے آ؟ ہاں۔ حال لین آئے بئی کی حال اے؟ ہاں، 15-16 دیہاڑے ہو گئے مینوں ایتھے۔ ہاں۔ اگے اوس بینی توں کڈھ لیاندا تساں۔ ہاں۔ مڑ ایتھے آ گیا تے آہندا حال چال ہن دیکھ کے تے لیاندا۔ ہاں۔ اللہ دے سپرد۔ اللہ دے سپرد۔ میرا تے سارا کجھ۔ ہاں۔ کوئی نہیں بابا، صبر کرو۔ اللہ نے مشکل وقت لیاندا اے۔ گزر جائے گا۔ ہاں۔ اوکھا ویلا لنگھ جو، کوئی نہیں، رب رحمت کرے۔ لے برتن لے، جلدی کر۔ پا لو، پا لو، جیکٹ پا لیو۔ آ پانی دی بوتل وی دیو، بابے نوں پانی پیاؤ۔ لوک جیہڑے نا، حالات وی ماڑے نیں لوکاں دے۔ آ لو بابا، پانی پیو۔ رون نکلدا لوکاں دا، جنا نقصان ہویا وا۔ اسیں اج دے دن پھردے آں، کل لگدا۔ پیو بابا جی۔ آ لو۔ کل پرسوں جیویں آپاں پھردے رہے سی، اوہدے نالوں ڈھیر ودھ پانی جیہڑا اوہ پانی ہو گیا۔ تے ہلے ایہہ گانہہ جانا وا پانی، مطلب سمجھ لو ایتھوں پاکستان دی حد چ وڑیا وا۔ جس اسیں پوائنٹ تے آں، ایہہ پہلا پوائنٹ آ جدوں ہیڈ سلیمانکی توں پانی ایدھر وڑدا۔ پہلوں اک واری قصور توں وڑدا، فیر نکلدا، فیر وڑدا، اگوں فیر اس پاسے آ جاندا ستلج۔ تے ایتھے آ کے ایہہ پہلا پوائنٹ تسیں سمجھ لو جیہڑا ہیڈ سلیمانکی توں بعد دا وا۔ تے بابا جی، باقی ایہہ مال مول تہاڈے کول لے گئے اوتھے فیر؟ نہیں جی، مال ایتھے کوئی نہیں آ۔ ہاں۔ آہ ہیڈ آئے تے پل تے۔ اچھا، اچھا۔ اوتھے۔ تے تہاڈے جی ٹبر اودھر آ، اودھر صحیح آ؟ ہاں، ساڈا ایتھے۔ اوہ صحیح نیں؟ ہاں، اوہ صحیح۔ ہاں۔ اک تے بارش جیہڑی ایندا خطرہ ہے، مینوں تاں اوتھے ہور خطرہ کوئی نہیں۔ میں روڈ دے نال بیٹھا پکے تے۔ اوتھے ہور خطرہ کوئی نہیں۔ آ جا بیلیا، آ جا، آ جا۔ کل مسجد تک پانی نہیں سی، اج چڑھ گیا سارے ای۔ آہ کل ایہناں دا بن بُن وی ٹٹ گیا۔ چاچا، کی حال اے؟ جانا ای؟ ہیں؟ ہاں، جانا ای؟ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آؤ۔ جلدی آ، جلدی، ٹائم کر۔ جلدی آ، کھانا لے۔ آہ جیہڑی سامنے مسجد ہے نا، کل جدوں اسیں آئے ہاں ایتھے تے ایتھے تک پانی ایہدیاں تھللی سائیڈ تے سی تے اج بالکل پانی اتے چڑھ گیا۔ ایہناں دے بن بُن ٹٹ گئے تے ایہناں دے وی گھراں چ وڑ گیا۔ جانا ای لالا کتے؟ پنڈ؟ آ جاؤ مڑ، آ جاؤ۔ آہ ہتھ میں کرساں کہ ڈانگ کرساں؟ مینوں نہ چھک لو۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ہتھ پھڑ لو۔ ہاں، چل بھئی، اللہ شکر۔ چلو جی۔ کی حال؟ بوٹ پوری نال آپاں ایویکیوایشن والا وی کری جاندے آں، نال دی نال لنگر والا وی۔ تے کیونکہ ایہناں دی ڈیوٹی ہوندی اے نال اپنے 1122 والیاں دی، ریسکیو والیاں دی، ایہناں ایویکیوایشن کرنی ہوندی اے۔ فیر دوویں کم اج اسیں نال نال ای کری جان ڈئے۔ کی نام بابا تہاڈا؟ کتھے جانا تسیں اگے؟ اسیں ورکاں والی بینی دے نال جانا اے، حاجی شریف والی بینی تے۔ کون اے اوتھے تہاڈا وا جی؟ بچے ہیگے نیں تے کوئی چار کو بکریاں، کوئی پنج چھ بچے۔ بکریاں تے بچے، تے بچیاں نوں چھڈ کے کتھے گئے او؟ مال چھڈن گیا ایتھے نانک صاحب۔ بچیاں نوں وی تہاڈا مال جیہڑا کجھ رہندا۔ روٹی اوتھے گڈی چ دے کے گئے بھائی ہونی، تے اوہ ہن آپاں جانے نا۔ صبح والا آپاں ختم کر کے تے آ گئے آں ہن۔ تے ہن اک واری شام دی جیہڑا لنگر بناؤنا، اوہدی تیاری جا کروا لاں۔ ایدھر منڈے آ گئے آ وقار نال فوٹو بناؤن واسطے۔ ایہہ فوٹو سیشن اے۔ وقار دا نال نال ایہہ وی کم چلدا بھائی، فوٹو سیشن والا وی۔ مہربانی ڈھلوں صاحب، بہت شکریہ۔ ہور ٹھیک ٹھاک جی؟ الحمدللہ سر، اللہ دے کرم۔ ایہہ جاندے جی سارے ایہنوں؟ ہاں جی۔ ایہہ کی کردا ویسے؟ او منڈیو، کی کردا اے؟ بناؤندا کی اے؟ دسو، مجھاں نوں پٹھے پاؤندا۔ اوہ نہیں، انگلاں نال فیر ماردا پیا۔ چلو، روٹیاں رکھاتیاں وچ۔ ساڈے کول ہلے لنگر ہور بنوایا سی آپاں، اوہ بوٹ چ رکھواتا وا۔ اوہ جیہڑے کجھ گھر رہندے نیں اوہناں نوں کردے، کیونکہ اوہناں دا آفیشل ٹائم we شروع ہو گیا، افسر اوہناں دے آ گئے۔ تے شام دا جیہڑا میں کوشش کراں گا وی جیہڑے دوجے منڈے نیں، وقاص آ، ڈیرے والا وقار آ، ایہہ وی ویڈیوز بناؤندے نیں وی اوہناں دے وی تسیں ویکھو۔ تے شام نوں میں اوہناں نوں بھیجدا ہوندا تاکہ اوہ انگیج وی ہو سکن تے تھکاوٹ وی جیہڑی اوہ نہ ہووے۔ سو ہوپ فلی رب سوہنا سانوں صحت تندرستی دیوے تے ہمت وی دیوے۔ اوکھا تے ہوندا وا، میں مطلب وی سویرے 4 وجے توں رات تک لگے رہنا، لیکن ایہہ وی رب جیہڑا ہمت دئی جاندا وا۔ تے دعاواں چ یاد رکھیو۔ ملدے آں تہانوں کل فیر نویں ویڈیو چ۔ رب راکھا۔